فاطمہ کی گود میں بچے جو پالے جائیں گے، دین کی کشتی کمر سے وہ بچا لے جائیں گے، جو ہمیں شبیر لے کر اس جہاں سے جائے گا، لاش اس کی پہلے کرسی کربلا لے جائیں گے۔ شمر بولا پیش قدمی روک دو عباس کی، آ گئے دریا پہ تو دریا اٹھا لے جائیں گے۔ کس کی جنت کس کی دوزخ، چپ رہو تو چپ رہو، جو جہاں کا ہے فرشتے خود اٹھا لے جائیں گے۔ اے کربلا کی خاک، اس احسان کو نہ بھول، کرتی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول، معصوم کے لہو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھے خون رگ رسول۔ اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، کہ اے ایمان والو مدد مانگو نماز تم تے صلاۃ، صبر۔ ان اللہ مع الصابرین، بے شک اللہ تعالیٰ صبر کرتا ہے نام۔ قرآن مجید اس آیت دے وچ اللہ تعالیٰ نے 2 دفعہ صبر کا ذکر فرمایا۔ پہلا فرمایا کہ مدد منگو نماز تے صبر کرو، پھر فرمایا کہ اللہ صبر کرنا والے نال۔ علماء فرماتے ہیں کہ جدو کسی بندے کا ایمان پرکھنا ہوئے نا، ایمان کہ اس بندے وچ ایمان کتنا ہے، اس ایمان کی پہچان نماز تو نہیں ہوئے گی، صبر تو۔ یہی وجہ ہے کہ میدان کربلا دے وچ امام حسین علیہ السلام جس پاسے آئے اس پاسے بھی اذان ہوتی ہی تے نماز پڑھی جاندی آئی، جس پاسے یزیدی لشکر آ اس پاسے بھی اذان ہوتی ہی تے نماز پڑھی جاندی آئی۔ دین دے احکامات یزیدی لشکر وال بھی آئے، دین دے احکامات حسینی لشکر وال بھی آئے۔ کیویں پرکھیا جاوے کہ انہاں جو سچا کہڑا ہے؟ تو علماء نے فرمایا کہ اگر تسی انہاں دوواں پاسیاں وچوں سچے پاسے کو پرکھنا ہوئے تے اللہ نے قرآن وچ دسیا کہ صبر دیکھو جڑے پاسے صبر ہے وہ پاسا سچا ہے، صبر امام حسین دسیا۔ اور اس کی تعبیر قرآن مجید میں بھی سانوں ملتی ہے کہ مولا کائنات حضرت مولا علی مرتضیٰ کرم اللہ وجہ الکریم، آپ جدوں کوفے میں تشریف فرما ہے تو آپ ایک دن جمعہ پڑھا کے اپنے گھر تشریف لے کے آئے، تو آپ نے دیکھا کہ آپ کی بیٹی سیدہ زینب عورتوں کو دین دے مسئلے دسدیاں نے، اور قرآن کی ایک سورت ہے سورہ مریم، وہ تشریح دسدیاں نے، سورہ مریم وہ پہلے الفاظ نے حروف مقطعات کاف ہا یا عین صاد 5 لفظ، انہاں 5 لفظاں دی تشریح دستے نے، بھائی انہاں دا معنی کی ہے، کاف دا کی معنی ہے، ہا دا کی معنی ہے، شا دا کی معنی ہے، عین صاد، یہ معنی دسدیاں حروف مقطعات۔ تو مولا علی خاموشی دے نال سنتے رہے، خاموشی دے نال اپنی بیٹی دی اس تشریح۔ آخر جب تشریح مکمل ہوگی عورتاں اپنے گھر چلیاں گئیاں تو مولا کائنات اندر تشریف لے آئے، اور آپ نے حضرت زینب کو فرمایا کہ زینب قرآن کی ایک تشریح وہ ہے جڑی تسی دسی ہے، دوسری تشریح وہ ہے جڑی میں تمہیں دساں گا۔ مولا علی فرمایا سیدہ زینب فرمایا کہ کاف تو مراد کربلا ہے، کاف دا ایک قرآن کے الفاظ ہے، کاف دا مطلب ہے
کہ ایک وقت آئے گا کہ تسی ایک ایسے میدان میں پہنچ جاؤ گے جہاں نام کربلا ہوگا۔ ہاں تو مراد ہے کہ جتنے تسی پہنچو گے اس میدان کربلا دے وچ ہلاکتاں تے شہادتاں ہونگیاں، صرف ہلاکتاں شہادتاں، اور یا تو مراد ہے کہ ہلاکتاں تے شہادتاں کرن والا یزید ہوئے، یزید کے حکم دے نال یہ سارے کام ہون گے۔ اگے مولا علی فرماتے ہیں کہ عین تو مراد عطش ابی عبداللہ، عطش میں ہوتا ہے پیاس، پیاس فرمایا کہ پیاس امام حسین دی عروج دی ہوئے، حد تو زیادہ عطش ابی عبداللہ پیاس ہوئے گی۔ اور مولا علی فرماتے ہیں کہ اگلا لفظ ہے سواد، سواد فرمایا کہ سواد کا مطلب یہ کہ جتنی عروج تے پیاس ہوئے گی صبر بھی اہل بیت کا اتنا ہی عروج، یعنی کربلا دے وچ منظر ہوئے گا کہ پیاس بھی شدید ہوئے گی، پیاس دے نال نال صبر بھی عروج دے ہوتے ہوئے گا۔ تو ارشاد فرمایا اللہ تعالیٰ نے کہ اگر تسی پرکھنا ہوئے کہ سچا مذہب کیڑا ہے اور سچا گروہ کیڑا ہے، تو اللہ تعالیٰ نے فرمایا کہ پہلا پرکھو نماز تو کہ انہاں وچ نمازی کتنے ہیں، لیکن اگر تو سارے نمازی نظر آونا تو پھر اللہ نے فرمایا کہ جب سارے نمازی ہونا تو پھر پرکھو کہ انہاں صبر کرنا والے کہڑے پاسے، جہڑے پاسے صبر والے ہون گے وہی سچا گروہ ہے۔ تو اللہ تعالیٰ نے سانوں دسیا کہ کربلا دے وچ بھی اگر تو دو پاسے نمازاں نظر آندیاں نے تو پھر تسی دیکھو کہ صبر والا گروہ کہڑے پاسے، اور صبر والا گروہ امام حسین علیہ السلام کے پاس۔ اور اس سے بات کو سمجھیا حضرت غور علیہ السلام کہ جب وہ یزیدی لشکر دے وچ آئے تو اس کی بہت لمبی تشریح ہے کہ وہ کیویں آئے، بہت ساری حکمتاں بنیاں حضرت غور دا واپس آون دیاں۔ تو ایک روایت میں ذکر آتا ہے کہ غور صبح صبح دے وقت نیرے دا ٹائم آ، فجر دی نماز دا ٹائم آ، کہ وہ وضو کرن واسطے فرات دے کنارے اتے گیا کہ اس کو آواز سنائی دی، یعنی پانی میں انہیں ہاتھ پائے کہ آواز آئی کہ غور ذرا ہوش دے نال پانی استعمال کریں، یہ پانی کسی اور دی ملکیت، اس پانی دے کوئی اور مالک نہیں۔ اور بڑا حیران ہویا اے آواز کتوں آئی، اس نے کہ چونکہ اندھیرا اجالا نہیں اندھیرا، تو اندھیرے میں جب کوئی نظر نہ آیا دوبارہ پھر انہیں آخیا شاید وہم ہوئے گا، انہیں پھر قرآن دے وچ ہاتھ پایا وضو کرنے واسطے، پھر آواز آئی کہ ہو رہا ہے ذرا ہوش نال پانی استعمال کری، پہلے یہ پتا کری کہ مالک کون نے۔ ہو گیا وہ کہتا ہے کہ آواز مارن آیا تو کون ہے، منو نظر نہیں آتا پیا، شاید اس قرآن کے دوسرے کنارے تو آواز آئی، تو پھر آواز آئی کہ ہو رہا ہے اپنی نظر نیویاں کر کے گل کری، قرآن کے دوسرے کنارے دے ہوتے تنوں آواز دین والی اور تنوں اس پانی کی ملکیت دسن والی کوئی عام ہستی نہیں، اس حسین کی ماں فاطمہ الزہرا، میں اس حسین کی ماں اپنی نظر نیویاں کر، تو بڑا پریشان ہویا یہ میرے نال کے واقعہ، دوڑیا پھر واپس، تو آگے یہ دیکھتا ہے منظر اس نے دیکھا کہ اس کا بیٹا علی، بہتا بیٹا ہے علی بن غور، وہ تلوار تیز کرتا ہے، تو غور نے پوچھا اپنے بیٹے کو کہ تلوار تو کیوں تیز کرنا ہے پیا، اس نے آخیا تیری آنکھاں بھی سرخ من لگدیاں نے، لگتا تو ساری رات سوتا نہیں، تو ہوتا بیٹا کہتا ہے کہ ابا جی جب کل ہوئے گی نا تو تہاڈا پتر سکون دی نیند سوے گا، کیویں سکون دی نیند سوے گا؟ اس نے آخیا میں تائیہ کرتے آئے، یہ ہوتا بیٹا کہتا ہے کہ میں ارادہ کرتے آئے کہ میں حسینی لشکر میں جا کے لڑا، انہاں والوں لڑا، تو ہوتے آخیا اپنے پتر کو کہ تنوں اپنی جوانی تے ترس نہیں آتا، ادھر تے 9 لاکھ دی فوج ہے جو تے سارے 72 افراد نے،
उन्होंने तो खत्म हो जाना है, शहीद हो जाना है अज, तो उन्होंने तो भी शहीद होएगा। तो बहुता बेटा कहता है अब्बा जी तो मेरी जवानी का तरस आता है, तो हुसैन ते अली अकबर की जवानी का तरस नहीं आता कि जिन्होंने तुम मारन वास्ते आ। तो होर फिर एक झटका लगा, एक झटका फिर वो अपने खैमे में गया तो ये वेखता है कि उसकी 8-9 साल की बेटी है, वो जमीन के उत्ते बैठी है, तो खंजर उसके हथ में लकीर मारती थी जमीन उत्ते, तो जुबान के अल्फाज लिखे जा रहे हैं। वो कहती है कि सकीना मेरा वस नहीं चलता, जे कदे मेरा वस चलता होंदा तो तेरा भरा अली असगर प्यासा ना रहना, मेरा वस नहीं चलता। तीसरा झटका लगा हुआ अपनी बेटी को कहता कि बेटी ये कहती है भी तू किस अली असगर का ना रहना। तो बेटी कहती है कि अब्बा जी सानू 10 दिहाड़े हो गए ने, 10 दिहाड़े असी इस मैदान के विच आए हाँ, तो तुसी सानू दसिया ही नहीं कि वो जरा दूजा लश्कर है उहदे विच तुहाडे कोई रिश्तेदार भी रहंदे हैं। उसने आख्या मेरा तो कोई रिश्तेदार नहीं उत्थे, मेरा तो कोई भी रिश्तेदार नहीं। उन्हें आख्या कि नहीं मैं उधर गई हाँ तो उत्थे दियां औरतां तोनू अपना भरा कहदियां ने कि साडा भरा हो उस पासे। तो फिर होर नो फिर दशका लगा। उसने आख्या कि बेटी मैनू सारी तफसील दस किवें तू गई उधर। तो बेटी कहती है कि अब्बा जी जदों रात के वक्त ऐलान होया ना साडे लश्कर दे विच कि जब वो जरनैलों दीयां औरतां फरात के किनारे पर जाके सैर करो, तो मैं भी उन्होंने औरतों के नाल निकली हाँ, तो मैं भटक की राह तो मैं अपने दुश्मनों के खैमे में चली, क्योंकि वो तो दुश्मन ही समझते हैं ना हुसैनी लश्कर। वो कहती है कि मैं वो दुश्मनों के खैमे वाल चली गई, तो अचानक जब मैं वेखिया भाई ये तो दुश्मनों के खैमे आ गए, तो मैं वापस मुड़ लगी तो मेरी हम उम्र एक बच्ची बाहर निकली, तो वो मैनू वेख के तो कहती है खुश आमदीद, खुश आमदीद, जी आया ना साडे मामे होर दी गई। मामा और कितों आ गया, असी तो दूसरे दुश्मन हो। उन्होंने मेरी बांह फड़ी तो कहने कि होर दी बेटी तू आई और साडे खैमे में तो आ सानू मिल तो सही। वो मैनू बांह फड़ के अंदर लै गई। अंदर जाके मैं देखिया कि मसरूर बैठी है मसले के उत्ते और तस्वीर पढ़ती है भी, तो उन्हें जो वेखिया मैनू तो खड़ी हो गई तो कहती आज मेरी भांजी मेरे घर के आई है। तो उन्हें मैं अपने सीने के नाल लाया तो मैं अपनी जोड़ी च बैठाया तो कहती है बेटी तू तो साडे भरा की बेटी है, तो मेरा नाम ज़ैनब है, तो तेरा बाप साडा भरा है, दुश्मन नहीं साडा भरा है। तो उन्हें हुक्म दिता, बहुत सारिया औरतां इकट्ठियां होकर उस खैमे के विच आ गईयां और सारिया औरतों ने किसी ने अपन चूड़ियाँ लाइया सेवरात उतारे, किसी ने अपने लाकट लाए, किसी ने अपने कांधे उतारिया, किसी ने वो सारा कोई इकट्ठी करके सैयदा ज़ैनब मेरे हवाले करके फरमादियाँ ने कि बेटी अगर तू मदीने मेरे को आती तो फिर मैं तुम्हें दसती कि मेरे घर आई बेटी तो मैं तुम कि देश के मैं तुम रुखसत करिए बस ऐ ही साढ़े को बेटी साढ़े घर आई। तो कहती है कि मनु तो समझ नहीं आई कि मंजर के वे। तो अचानक उस बच्ची ने मेरा बांह फड़ी तो मनु कहती है कि मामे होर देखी आ मैं तेनों अपने भरा के नाल मिलावां। मनु ने बांह फड़िया दूसरे खैमे च लै गई। वो कहती है अब्बा जी और वो बेटी कह रही है कि अब्बा जी मैं तुहानूं की दसा किसे यूसुफ का तुसीं जिक्र करते हो कि इस्लाम के पहले नबियों में कोई यूसुफ नबी भी होया है, कहते हो बड़ा खूबसूरत है बड़ा हसीनो जमील है। अब्बा जी मैं इस खैमे में यूसुफ को देख के आई हाँ, इतना खूबसूरत है इतना खूबसूरत है कि शायद थोड़ा यूसुफ भी इतना खूबसूरत नहीं होगा। तो मैं पूछया उसके को सकीना के कोलों कि सकीना ऐ कौन है। तो सकीना ने आख्या कि मेरा बड़ा भरा अली अकबर है और ये साढ़े नाने मुहम्मद मुस्तफा की शक्ल कह दो मैं बच्ची ने फड़िया वो मैं तीसरे खैमे में लै गई। उत्थे मैं एक अजीब मंजर वेखिया, एक पींगा है उस पींगे एक 6 महीने का बच्चा देखिया
اتنے انہوں نے چادر دیتی ہے. جب انہیں چادر لائی اس بچے کے منہ کے اتوں حضرت سکینہ وہ ہوتی بیٹی کہتی ہے کہ میرا کلیجہ میرے منہ نو آ گیا کہ ایک 6 مہینے کا بچہ ہے وہ اپنا منہ کدے کھولتا ہے تو کدے بند کرتا ہے پیاس کی وجہ کے نال اے حالت ہے کدے منہ کھولتا ہے کدے بند کرتا ہے. تو ہوتی بیٹی کہتی ہے کہ اے منظر میرے کو ویکھیا نہیں گیا تو میں اتوں دوڑ کے واپس آ گئی ہاں. تے ابا جی وہ تو کہتے ہیں کہ ساڈا وہ بھرا ہے ہو پھر ہوتے دل دے اتنے سٹ وجی. وہ پھر اپنی بیٹی کو کہتا ہے کہ بیٹی میری آنکھاں بند لے میرے ہاتھ پیچھے بند لے تے میرے نال چوڑا تے منو لے چل پنا میرے رشتے داراں دے کول. تو بیٹی عرض کرتی ابا جی سامنے کہ ابا جی تسی ڈرتے کیوں ہو وہ تھوڑے رشتے دار نے تسی خود ہی جاؤ. تے ہور رو کے عرض کرتا ہے کہ بیٹی وہ بڑے امیر گھر دے فرزند نے بڑے اللہ کے پاک نے میں انہوں دے کول جاواں پتہ نہیں معاف کرن کے نہ کرن ہے. میں اپنی بیٹی نو نال لے کے جانا کہ اسے بیٹی دے صدقے منو معاف کر دے تو میرے نال چل. تو ہوتی بیٹی ہوتے نال ٹری وہ اکھاں بند نے. تو ہور کہتا ہے کہ جدو امام علی مقام سامنے آون گا پھر تسی منو دسنا ہے کہ حسین آ گئے نے میں انہوں نے قدمہ اتنے صاحب رکھاں گا تے معافی منگاں گا. تو حضرت ہور چلے اپنے بیٹے اور بیٹی نو نال لے کے ایک انگلی نال اپنا بیٹا ہے ایک پاسے بیٹی ہے تے لے کے چلے. تو اچانک علی بن ہور نے آکھیا کہ ابا جی تھوڑی قسمت کتنی ہے کہ ایک پاسے وفا دا بادشاہ ہے دوسرے پاسے حسن دا بادشاہ ہے پر تھوڑے اندر استقبال واسطے آ وہ نے آخیا کہ نہیں میں تے حسین میں. پھر وہ اگے گئے تو کہتے ہیں ہوتا بیٹا کہتا ہے کہ ابا جی اپنی قسمت تے ناز کرو کہ جس ہستی کو محمد مصطفیٰ اپنے مونڈیاں تے چاڑ کے کٹاندے رہے وہ ہستی حسین تھوڑے استقبال واسطے آ گیا. امام علی مقام سامنے آئے تے ہور قدمہ دے اوتے گریا. امام حسین علیہ السلام نے قدمہ کو اٹھایا حکم اپنے سینے نہ لاگ کہنے نے ہور جدو پردیس وچ آ جائیے تے پھر بھراواں دے قدماں اوتے نہیں گری گا سینے دے نال. اور حیران ہے ایسا لاجپال حسین کہ میں انہاں نوں ڈکن والا میں انہاں نوں اس میدان دے وچ لیاون والا اس جگہ دے اوتے اس مصیبت وچ میں انہاں نوں لیاون والا اتنے لاجپال نے کہ میرے اوتے کرم کرتے نے پہ. تو امام حسین نے فرمایا کہ پریشان نہ ہو اسی تے تنوں ادو ہی معاف کر دیتا ہا جدوں تو ساڈی ماں دا نام لیا ہا اسی تے تقدیراں بدل کے دوزخ دی فہرست وچ کر کے تنوں جنت دی فہرست وچ شامل کر دیتا ادو ہی معاف کر دیتا. اور کہتا ہے کہ نہیں منو میرے دل نوں تسلی نہیں ہوندی بھی میرے دل نوں تسلی ادو ہوے گی کہ پہلا تسی خیمے وچ اپنے کسے نوکر نوں بھیجو کنیز نوں تے او زینب کولوں منو معافی لے کے کیونکہ جدو میں تمہیں روکیا ہاں اس وقت سجدہ زینب کی آواز بلند ہوئی آئی تے او منو اگر معاف کرا ہے پھر میں سمجھا گا کہ منو معافی ہو گئی ہے. تو اے الفاظ اسی زبان دے ہوتے آئے کہ حضرت امام کون اور محمد سیدہ زینب دے دو بیٹے دوڑ کے حضرت ہور دے کول آئے کہ آ کے کہتے ہیں کہ ماما ہور ساڈی ماں زینب کو سلام کہتے تے کہتی ہے کہ میرے بھرا ہور نو کہو کہ جدو بھرا اپنیاں بہناں دے بوئے تے آوݨ ہے تے پھر معافیاں نہیں منگدے سر اونچا کر کے گل کرتے اسی تو معاف کر دیتا ہے. تو حضرت ہور نے امام علی مقام دے سامنے عرض کیتی کہ میں میری تے ہن معافی میرا دل جڑا نا او مطمئن تا ہوندا ہے سب نالوں پہلا میرا بیٹا جنگ دے اوتے جاوے تے تواڈے قدماں اوتے قربان ہوے کیونکہ میں اپنے بیٹے نوں مردا ویکھاں پھر منوں سکون ہوے گا تے پھر میرا دل جدوں تڑپے گا تے پھر میرا دل نوں سکون ہوے گا کہ میں جڑی غلطی کیتی ہے منوں دی معافی دا. تو امام علی مقام نے فرمایا ٹھیک ہے سانو قبول ہے. تو آپ نے امام علی مقام نے خود دے بیٹے کو تیار کیتا اس کو گھوڑے پہ سوار کیتا اور روانہ فرمایا جاؤ جی جا کے جان کرو. جدو جان لگا تے ہور نے آواز ماری اپنے بیٹے نو تے ہور نے اپنے بیٹے دے کان وچ آ کے بیٹا
جدوں تو تیرے تیر لگے نیزہ لگے تلوار لگے تو ڈگن لگے تے حسین نو آواز نہ ماری اپنے باپ کو آواز مار تاکہ تنوں میدان میں میں اٹھا کے لائے تو لاجپال نے انہاں نو کیوں تکلیف دے دی میں تنوں اٹھا کے لیا تو ہوتا بیٹا گیا جنگ کی جدوں اس کو نیزہ لگا نا سینے وچ تے وہ ڈگن لگا تو نے یا ابا آواز مار ابا جان منو آ کے اٹھا لو تے ہور کہندا میں تیزی دے نال دوڑیا تیزی نال کہ میں جا کے اپنے بیٹے نو اٹھاواں تے ہور کہندا ہے کہ میں جدوں اپنے بیٹے دی لاش کو پہنچیا میری حیرت دی انتہا نہ رہی کہ میرے تو پہلا امام حسین میرے بیٹے دے کول پہنچا میرے تو پہلا حسین اور امام حسین نے اپنے ہاتھاں دے اوتے میرے بیٹے نو اٹھایا ہے تے میں حسین دے قدماں دے اوتے گر کے عرض کیتی کہ اے تے نوکر دا پتر ہے اے تے تواڈے ناظم دا نوکر دا بیٹا ہے اے منو دے دا وہ تو امام حسین نے فرمایا ہور اے کدو ساڈے نوکر دا پتر آ جدوں تیرا اے ہون تیرا نہیں لیا اے ہن حسین دا پتر بن گیا حسین ہی اس کو اٹھا کے لے جائے گا تو اور کہتا ہے کہ میں امام حسین علیہ السلام کی لجپالی کو قربان ہے کہ اتنے عظیم نے اور اتنا عظیم ظرف ہے انہاں دا کہ میں ہی انہاں دے نال دشمنی کرن والا اور منو ہی سب نال پہلا انہاں نے معافی عطا فرمائی تو یہ میدان کربلا دے وچ یہ مظلومیت والی موت ہوئی لیکن مظلومیت کا مطلب یہ نہیں ہے کہ انہاں دے کول اختیار نہیں آ ایک بات غور دے نال سمجھن والی ہے کہ یہ بے اختیار نہیں آئے اللہ تعالیٰ نے سارا اختیار انہاں نوں عطا فرمایا ہے ایک تے ہوندا نا کہ پیاس کی حالت دے وچ شہادت ہوئی ظاہری طور تے پیاس کی حالت آئی لیکن باطنی طور تے اللہ تعالیٰ نے انہاں نوں سارے اختیار عطا فرمائے میدان کربلا وچ انہاں نے قسم خسی دی حالت وچ اپنی شہادتاں دتیاں یہ مطلب یہ آ کہ اللہ تعالیٰ دے نال کوئی انہاں دا معاہدہ آ کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ میں جنت تواڈے نال آئیے اودے بدلے وچ تسی قربانیاں دے نذرانے پیش کرو تو میدان کربلا دے وچ انہاں ہستیاں نے اپنی قربانیاں دے نذرانے پیش کیتے یہ مطلب یہ نہیں کہ اختیار نہیں اختیار سارا امام حسین نے دسیا میدان کربلا دے وچ کہ جدوں وہ ابن زیاد تلوار لے کے امام حسین دے سامنے آیا نا امام حسین کو کہتا ہے کہ میں تمہیں شہید کراں گا اور میں یزید دے کولوں رہ دی سلطنت لواں گا صوبے دی بادشاہ لواں گا میں تمہیں شہید تو امام عالی مقام نے اس وقت ابن زیاد آپ نے فرمایا کہ تسی دے خانوادہ رسول دے اوپر تلواراں چلائیاں انہاں نوں شہید کیتا جاؤ میں تمہیں اختیار دینا کہ تسی سمجھدے ہو کہ اسی فلان دے مالک ہاں اور اسی پانی بند کر دیتا حسین دے اوتے تے حسین پیاسا اس دنیا تو جا رہا ہے امام حسین نے فرمایا کہ جاؤ میں تمہیں اختیار دینا 2 گھٹ پانی منو دو اگر پانی لے آ کے منو دے دو گے تے حسین تو نہیں بیعت کر لے وہ دوڑے ابن زیاد کہندا ہے امام حسین نو کہ حسین سوچ لو پانی تو ساڈے کول ہے اگر اسی چاہ کے پانی لے آ سکتے ہیں امام حسین نے فرمایا سوچدا ہوئے جڑا عقل والا ہوئے سانو تے عقل بھی سجدے کردی ہے سانو تے بندے دی سوچ بھی سجدہ کردی ہے جاؤ جا کے پانی جاؤ تو دوڑے پھر اپنے خیمیاں دے وچ سوراخیاں الٹا کے ویکھن جنہاں وچ پانی بھرے رہا تے انہاں وچ ریت جڑدی ہے جس سوراخی نوں اٹھاون ریت جس کو تو پھر پیڑا جا منہ بنا کے امام حسین دے سامنے آ کے انہوں نے آکھیا کہ خیمے میں تے پانی کوئی نہیں لیکن اگر تسی سانو تھوڑا جا ٹائم دو نا تے اسی فرات تو پانی بھر کے لیاونے ہاں امام حسین نے فرمایا کہ میرے کو ٹائم تھوڑا ہے ورنہ تمہیں قیامت تک کا ٹائم دیتا جاؤ فرات تو لے کے آؤ وہ فرات تے جدوں گئے گھوڑے توڑا کے جلدی پانی لے کے آؤ تے 2 گھٹ دے اوتے اور ٹائم قبول کرتے رہے جب فرات کے کنارے ہے طریق ابن کثیر نے اس واقعے کا ذکر ابن کثیر نے وابیاں دے بھی بہت بڑے وہ امام نے امام ابن کثیر وہ فرمانے نے کہ جدوں گھوڑے دوڑا کے فرات کے کنارے دے اوتے گئے کہ یہ ویکھدے نے کہ اوتھے ریت دے ٹیڈے نکلے نے تے مچھلیاں تڑپدیاں نے پیاں پانی دا قطرہ تک موجود نہیں ہے تے امام حسین علیہ السلام دے کول جدوں سارے ہر پاسوں پانی ڈھونڈ کے امام حسین دے سامنے گئے تو امام حسین دا تاریخی ایک جملہ ہے آپ نے فرمایا کہ بدبختو اختیار تے 2 قطرے پانی دے اوتے کوئی نہیں تے بیعت حسین کول لین واسطے آ گئے وہ اختیار تے تہاڈے کول پانی تے بھی نہیں ہے بیعت لین واسطے پھر امام حسین علیہ السلام نے اپنے گھوڑے دی
گردن دے ہوتے ہاتھ ماریا تو ارشاد فرمایا ذوالجلال ہو کہ اپنا سجا پیر اٹھا. جب ذوالجلال نے اپنا سجا پیر اٹھایا تو اینج پانی کا فوارا نکلا. امام حسین علیہ السلام نے فرمایا کہ اے جڑی ساڈی قربانی ہے نا کہ اس سام کا منوا کے مین دے نال ساڈا ایک معاہدہ ورنہ اللہ تعالیٰ نے سانوں بے اختیار نہیں بنایا, سارے اختیار عطا فرمائے. تو امام علی مقام نے اے عظیم قربانی کا نذرانہ میدان کربلا دے کے اللہ تعالیٰ کو لیا کہ گناہگار امت کی شفاعت ہو. یا اللہ اے اتنا بڑا اسی قربانی کا نذرانہ پیش کیتا ہے, ہون ساتھ عطا کرتے گناہگار امت کی شفاعت. وہ کسی نے کیا کہ ایک آنسو کے عوض ملتا ہے در فردوس میں, کس قدر شبیر نے جنت کو سستا کر دیا. ایک آنسو کے عوض, ایک آنسو بہاؤ. اور ایک کتاب دے وچ موجود ہے احادیث مبارکہ وچ کہ پاک امام زین العابدین علیہ السلام فرماتے ہیں کہ جس بندے نے ساڈے پاپا امام حسین علیہ السلام دے غم دے وچ ایک آنسو بہایا وہ دی آنکھ تو باہر بھی نہیں آیا, بس آنکھ چوبر کے اتھے ہی سوکھ گیا. امام زین العابدین فرماتے ہیں کہ اس ایک آنسو دے عوض قیامت والے دن اسی اس کو جنت تحفے میں پیش کرنا. ایک آنسو کے عوض ملتا ہے در فردوس میں, کس قدر شبیر نے جنت کو سستا کرنا. اللہ تعالیٰ سادھونا پاک حسنیاں دی شان انہاں دی عظمت کو اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمان. آمین. بجاہ النبی صلی اللہ